وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ کریم تواڈیاں خطاواں تے تواڈے گناہ معاف فرما دے سی اون ٹائم جڑے ٹائم تساں اپنی زبان دی پابندی کرے سو اللہ کریم تواڈے سابقہ گناہ معاف فرما دے سی اللہ فرمیندے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَٰئِكَ اللہ کریم نے فرمائے جائیں اللہ تے اللہ دے پیغمبر دی اتباع اچھا کیتی ہے اوہی میں سمجھو حقیقی کامیابی کے ہم کنار تھی گئے فقد فاز فوزا عظیما اللہ رسول دی اطاعت کیا ہے اللہ رسول دی اطاعت ہے کہ اللہ فرمے دے زبان دی حفاظت کرو زبان کو جو الاؤ سیدھا الاؤ رسول کریم علیہ الصلوۃ والسلام دا فرمان توجہ میری طرف کریں ذرا آپ نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت اگر کوئی بندہ اللہ دی ذات تے ایمان رکھ دے آخرت دے دین تے ایمان رکھ دے او کو چاہیے او جداں بھی الاوے بہتر گال الاوے بہترین الاوے اگر بہتر گال الاون دا ڈا نسی اندا فلیصمت او کو چاہیے خاموش رہوے چپ کر ونجے چپ دے واسطے چنگی ہے خاموشیوں دے واسطے چنگی ہے حضرات زبان دی پابندی دے بارے قرآن و حدیث دے بے شمار ادلہ اور دلائل موجود ہیں اللہ کریم نے فرمائے میں آسمان نے تے سچا ہاں اپنی زبان دا سچا ہاں زمین دے اوتے جتنا انبیاء کرام تے پیغمبر بھیجے می میرے سارے نبی سچے ہیں تے تساں نبیوں کو منن والے میں اللہ دی ذات کو منن والے میرے پیغمبریں دی ذات تے ایمان انن والے کو بھی سچا ہونا چاہیے اللہ پاکا تو کیویں سچائی اللہ فرمے دے ومن اصدق من اللہ حدیثا بیٹھیو پوتر بیٹھیو تساں توجہ میری طرف کرے سو کچھ سمجھ آندی بھی ہے میرے دیکھ سو انتہائی مختصر 10-15 منٹ میں اپنی بات اور گفتگو ختم کرے سا اللہ فرمے دے آسمانے تے میں سچا ومن اصدق من اللہ حدیثا ومن اصدق من اللہ قیلا میں سچا میرے پروگرام سچے میرا کتاباں سچا میرے صحیفے سچے میرے کلام سچے اللہ فرمے دے عرش والا رحمان سچا ہے تے فرش تے اتے آون والے سارے پیغمبر تے سارے رسول سچے ہیں اللہ پاک نے قرآن کریم دے اندر فرمایا زبان دی پابندی کرن والے نبی زبان دی سچائی اور زبان دی گوئی دے اتے حفاظت کرن والے نبی وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا اللہ فرمے دے ذکر کرو کتاب دے اندر توجہ کری ذرا نبی سارے سچے اللہ فرمے دے زبان دی پابندی کرے سے بل سچائی ثابت تھی سی زبان دی پابندی کرے سے جھوٹ کو بچوے سے زبان دی پابندی کرے سے غیبت کے بچوے سے زبان دی پابندی کرے سے چغل خوری کے بچوے سے زبان دی پابندی کرے سے بدگمانی کے بچوے سے اج سارے جھیڑے جھگڑے دا معیار زبان پیو پوتر دے رولے دا معیار زبان اج گھر دے فساد دا ذریعہ تمین وجہ زبان اگر زبان دی پابندی وڈا چا کرے وال چھوٹے وڈیاں دا جھیڑا تے جھگڑا کرے نہیں تھی ہونا اگر زبان دی پابندی آ بنجے معاشرے دے اندر لڑائیاں تے جھگڑے کہنا تھی سن اللہ کریم نے فرمائے وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا اے میرے پیغمبر ذکر کرو کتاب دے اندر قرآن مجید دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا اللہ پاک کا کیا ذکر کراں اللہ فرمے دے انہو کان صدیقا نبیا میرے پیارے ابراہیم سچے نبیان اللہ کریم دے سچے نبیان بیا مقام سن اللہ کریم نے فرمائے وذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسول النبی
ذکر کرو کتاب قرآن مجید دے اندر حضرت اسماعیل ذبیح اللہ دا تذکرہ اللہ کریم دا نبی آئی سچا ہے جہائی جو وعدے دا سچا ہے انہو کانا صادق الوعد وکان رسولا نبیا تریجا مقام اللہ کریم نے فرمائے وذکر فی الکتاب ادریس انہو کان صدیقا نبیا دیکھ سو میرو دیکھ سو عرض بیٹھا کرے نا زبان دا سچا ہونا چاہیے کیا ہونا چاہیے بندہ کچھ تھی ونجے زبان دی پابندی کرے ایویں نا صحیح حجاج بن یوسف جمعے دا خطبہ دینے کھڑے نا ٹائم لیٹ تھی گئے وقت زیادہ گزر گئے مجمع وچوں عوام وچوں ایک بندہ اٹھی کے آدے بادشاہ تے اپنی جات ہی وقت ضائع کیتی وے نہیں بس کر خطبے تقریر دی تے جمعے دی نماز پڑھا وہاں کہ میری گستاخی ہے حجاج بن یوسف نے وہ بندے کو قید کروا دیتا اعلان کر دیتو سی کو پھانسی دے پھندے دے اوتے لٹکا دیتا ویسی ایکو تختہ دار تے کھڑا کر کے ایکو موت دے حوالے کیتا ویسی ملاقات کرن واسطے جڑے اون دے والدین سرپرست بھرا دوست سارے ملاقات واسطے آئے انہیں کہ اساں دعویٰ اے لکھا ہیں جو جڑے بندے تمہاری گستاخی کیتی ہے مجنون ہے پاگل ہے لہذا کل جڑے ویلے حجاج بن یوسف تیرے کولو سوال کرے انٹرویو گھنے پوچھے جو توں پاگل ہیں تے توں صاف آکھنے وی میں پاگل ہاں لہذا پاگل بندے تے شریعت حد ہی نہیں لا سکدی او ول تک سزا نہ دے سی جان بچ کو سی بالے بچے جو کر رہے سے انہیں کہ وہ پاگل ہو تساں میں کیوں جھوٹ بولاں تے اللہ نے میں کو دیتے عقل تے میں اون نعمت دا کیوں انکار کراں یا تے میں کوئی شورٹی دیو گارنٹی دیو بھی ایتھوں جلے بچدا پئی سرو پیا بچدا ہی موت سرو آونی نہیں وی اگر اتھو بچساں کل پرسوں ترسوں موت دا لقمہ تو میں بڑھنا ہی ضرور ہے تے جھوٹ بولن دی کیا لوڑ ہے اے تو میں کوئی اعزاز ہے میں سچ دے حوالے نال اگر موت دے حوالے میں نہ تو میں کوئی اعتراض نہیں ونجو تو سا میں کرے ہی جھوٹ نہ بولے سا بالآخر انہیں بڑی منت کیتی او بندہ قائل نہ تھیا سویرے ٹائم جڑے ویلے حجاج بن یوسف ہوندا کہ پوچھن لگا انت مجنون پاگل ہی تو تیرے مارکا سارے تیرے بدائی سارے آدھے پاگل ہے تو پاگل ہی وہاں کہ میں پاگل نہیں اللہ نے میں کو عقل دیتے اللہ نے میں کو سوچ دیتی ہے میں اللہ دی دیتی ہوئی نعمت دا کیوں انکار کراں سچ علیہ سی حجاج بن یوسف کو ترس آئے وہاں کہ دیکھ وجرا بندہ موت کو ہی دیکھ کے سچ بولے انجھے بندے کو موت دے منہ وچ نہیں ہونا چاہیے او کو معافی کر دیتے تے رہائی کر دیتے سی چاہے بندہ تختہ دار تے ہی کیوں نہ کھڑا ہوئے وت وی علاوے تا کیا علاوے بولو یار علاوے تا کیا علاوے سچ علاوے سچ دی بڑی برکت ہے اللہ فرمائے نے نبی سارے سچے ہیں ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام ادریس علیہ السلام قرآنی مقامات دی تلاوت کی تھی ہم اللہ پاک توجہ میری طرف کریں اللہ پاک فرمائے دے سچا زبان دا بن زبان دی حفاظت کر اللہ پاک کا کیویں اللہ فرمائے دے ایویں زبان دا سچا بن جویں ساری کائنات دے سردار محمد کریم زبان دے سچے ہیں صلی اللہ ہو آنکھو ذرا صلی اللہ ہو سارے پڑھو چاہ صلی اللہ ہو اللہ پاک فرمے دے کیویں سچے ہیں اللہ فرمے دے وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ کریم فرمیندے میرے پیغمبر زبان دے سچے ہیں جنا علامے نہ سچ لیندے ہیں انہیں دا نطق تے نطق میں اللہ کریم دی مرضی دے نال ہوندا ائی جنا زبان کو حرکت نے ونا میں اللہ کریم دی مرضی نال حرکت لیندے ہیں اللہ دے پاک نبی دے ذمہ اللہ کریم نے ڈیوٹی لائی میرے پیغمبر اٹھو رشتہ داریں کو ڈراؤ اتے لوگوں کو دعوت دیو میں اللہ کریم دی توحید دی آپ دی زندگی دے 40 ہیرے تے 40 جواہر پورے ہو چکے ہیں آپ دی زندگی دا 40 سال دا عرصہ مکمل ہو چکے امام کائنات صفا پہاڑی تے چڑھ گئے آپ نے یا صباحا دی آواز لا کے اپنے سارے رشتہ دارے تے اہل مکہ کو اپنے سامنے جمع کیتا مجمع تھی گئے جمع غفیر جڑے ویلے نظر آئے امام کائنات نے فرمائے میرے رشتہ دارو اے اہل مکہ میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزارے می میری 40
سال دی رات بھی ڈٹھی وے دین بھی ڈٹھن وے میرے 40 سال دے کاروبار بھی ڈٹھن وے لین دین بھی ڈٹھن وے میرے 40 سال دے عرصے دا سیکنڈ منٹ لحظہ زندگی دا ایک ایک گھڑا ایک ایک زندگی دی گھڑی تواڈے سامنے او اہل مکہ 40 سال دے عرصے دے اندر تساں میری زبان دا ہیر پھیر ڈٹھے یا کہنا میری زبان دی تبدیلی ڈٹھی ہے یا کہنا میری زبان تو جھوٹ سنے وے یا کہنا سارے اہل مکہ با یک زبان تھی کہ جواب نے ما جربنا کا الا صدقا آگ چھوڑو ذرا سارے سبحان اللہ اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم بڑے تجربے کی تن سے کاروبار چزمائے سے دین آزمائے سے رات آزمائے سے لین دین چزمائے سے شام فجر چزمائے سے بڑے موقع دے اوتے آزمائے سے اسا تجربہ اے کیتے نتیجہ اے نکتے ما جربنا کا الا صدقا اسا تجربہ کیتے تواڈی چال بھی سچی تواڈی گفتار بھی سچی تواڈا بہنا بھی سچا تواڈا اٹھنا بھی سچا تواڈا جاگنا بھی سچا اللہ دے پاک پیغمبر دا ایو جیاں سچا ہونا امام کائنات دی سچی زبان تے صحابہ کرام عمل کرندے گئے اللہ فرمے دے میرے نبی جھوٹے کائنا ہن میرے پیغمبر جھوٹے نہ ہن میرے پیغمبر غیبت کوئی نہ کرنے آن میرے پیغمبر زبان دی پابندی کرنے آن اے مسلمان اگر تنازع جھیڑے جھگڑے ختم کرنا ہوا چاہنے اپنی زبان دی پابندی کیتی کر جھوٹ نہ مار چغلی نہ پا غیبت نہ کر غلط بیانی نہ کر جھوٹی قسم نہ چاہ اپنی زبان دی پابندی کرنا تیرے ذمے تیرے گناہوں دے اوتے رحمت دا پردہ پا دے ون مالک مہربان دے ذمے حضرت سعد سارے آکھو رضی اللہ عنہ بخاری شریف دی حدیث حضرت سعد سارے آکھو رضی اللہ عنہ میرے سودرا نبی کریم دی عدالت دے اندر آ کے آدھے سے اجازت مرحمت فرماؤ کاروبار دی غرض نال ملک شام دے سفر تے پیا وینا ویندے میں بیت اللہ دا طواف کیتی ونجا آپ نے فرمایا سعد اگر تم کر سکیں تے تکو میری طرفوں اجازت ہے حضرت سعد رضی اللہ عنہ آئے مکہ مکرمہ دی سرزمین تے پہنچے امیہ نال سلام دعا آئی کہندے نال تساں میرے کن ویڑے دے بیٹھے امیہ نال سلام دعا آئی دوستی آئی تعلق داری آئی ون کے امیہ کو آدن میرا ارادہ ہے بیت اللہ دا طواف کروانے وہاں کے ابو جہل کو پتہ لگ ویسی انیا بھی نال تے سعد بھی نال بیت اللہ دا طواف دے کرنن رات دی تاریکی دا ٹائم ہے میرے دیکھی ذرا رات دی تاریکی دے اندر بیت اللہ دا طواف شروع ہے اگو امیہ پیچھو سعد رضی اللہ عنہ اچانک ابو جہل سامنے آ گئے ابو جہل دی نظر پہ گئی ہے وہاں کے امیہ من خلفہ کا تیرے پیچھو کون ہے حضرت سعد پیچھو کھڑے ہوئے نا امیہ نے جواب نہیں دیتا پس گئے پسینہ شرابور تھی گئے کمبڑی لگ گئی ہے جو سردار کو پتہ لگ گئے کیا نتیجہ نکل سی حضرت سعد نے امیہ کو ہٹا کے حضرت سعد آدن ابو جہل میرے کے پوچھ میں کون میں سعد جے تو میں مدینہ منورہ کے آیا میں حضرت سعد تے طواف کرن دا ارادہ کیتا ہویا ہے ابو جہل کہ واہ واہ تائیں بغیر اجازت دے طواف شروع کیوں کیتے حضرت سعد فرمیندن بیت اللہ وی ساڈا تے بیت اللہ دا مالک اللہ وی ساڈا بیت اللہ دا متولی رسول اللہ وی ساڈا تے بیت اللہ دے اساں یار تے پیارے ہوبدار ہیں ولا وی تیرے کے اجازت ودے گھنوا واہ بھائی واہ حضرت سعد نے ابو جہل دے سامنے ایویں زبان اونچی کیتی ہے ایویں علائن امیہ آکھن لگے لا ترفع صوتک عند ابا الحکم سعد یاری دوستی تعلق داری اپنی جات ہیں سارے سردار دی گستاخی نہ کر سارے سردار دے سامنے الا نہ پیا سارے سردار دے سامنے زبان نہ کھولی حضرت سعد رضی اللہ عنہ فرمیندن امیہ تو بھی ابو جہل دیاں طرفداریاں پیا کریں نہیں میں اپنے پیغمبر دی زبان کے سنی ودا او لوگو اپنے پیغمبر دی زبان دی سچائی سنو حضرت سعد پہ فرمیندن اے امیہ میں سنی ودا اللہ دے پیغمبر دی زبان کے میرے نبی نے فرمائے امیہ دے قتل دا ذریعہ ابو جہل
امیہ کو قتل کرواون والا ابو جہل ولا بھی ابو جہل دیاں وٹپاں پیا کرے نہیں. حضرت سعد نے جڑے ویلے پیغمبر دی ذات دا حوالہ دتے اگو جواب امیہ کیا پیا لیندے. امیہ کے سعد کہندا حوالہ دتے تے کہندا ذکر پیا کرے نہیں. حضرت سعد آدن میں تا اللہ دے پیغمبر دی مٹھڑی زبان دا حوالہ دتے. ایک دیوار مجلس مصطفیٰ لگی ہوئی ہے, امام کائنات نے اشارہ دیتے ابو جہل امیہ دے قتل دا ذریعہ بن سی. رب کعبہ دی قسم ہے امیہ پس گئے, پریشان تھی گئے. ابو جہل آکھے امیہ گھبرا کیوں گئی, میں تیرا گھاٹا یار تیری جان دا دشمن کیویں بن سکدا. امیہ جواب لیندے ابو جہل تے کو کیا پتا. سعد آپ آکھیا تے ول کوئی بی گال ائی اے تو ہستی دا حوالہ کھڑا دیندے. ما یکذب محمد اذا حدثا. اللہ دے پاک پیغمبر دی سچائی دشمن بھی اعتراف کھڑے کرن آدھا کھڑے. ابو جہل ٹھیک ہے اے محمد کریم دی نبوت والی زبان دا حوالہ دیتے سی. اگر نبی کریم نہ بولے ہوئے نا میں یقین نہ کراں ہاں اے او نبی دا حوالہ کھڑا لیندے او جے تک علاوے الیندے تے سچ لیندے سوائے سچ دے الیندا ہی کوئی نہیں. اللہ فرمے دے ایویں سچا بن جویں محمد کریم دی زبان سچی ہے. اللہ پاک فرمے دے نبی سارے سچے ہیں. حدیث مصطفیٰ علیکم بالصدق فإن الصدق یہدی الی البر ان البر یہدی الی الجنہ. سچائی کو اختیار کرو, سچائی نیکی دی طرف گھنویں دیے, نیکی جنت دی طرف گھنویں دیے. اللہ کو دعا اللہ سا کو سچا بناوے اور اللہ زبان دی پابندی کرن دی توفیق عطا فرماوے.